والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك. سبحان الله. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا. اللہ رب العزت دی حمد و ثنا اس سے پیارے حبیب کبریا شب اسراد دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ مبارک وسلم دی بارگاہ بے کسبنا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیر لسان واجب القدر بزرگوں عزیز دوستوں بانیان محفل ذی احتشام بزرگوں قابل صد احترام حاجی محمد سجاد صاحب، محمد نواز صاحب، محمد نثار صاحب، محمد وقاص صاحب اور محمد اکرام صاحب اور دیگر انہاں دے جتنے حاجی یار محمد صاحب اور دیگر جتنے بھی معاونین نے جنہاں دے میں نامہ تو واقف نہیں، ساڈا ایمان ہے جنہاں دی محفل پاک چسی آئے ہیں ساڈے نامہ تو ہی واقف نے ساڈے کمہ تو ہی واقف. اللہ تعالیٰ سب دانا اپنی بارگاہ قدس قبول فرما کے آج دی اس محفل پاک میں ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. جنہاں گوڈیاں تے ہاتھ رکھے نے گوڈیاں تو ہاتھ لا دیو، دو زانوں ہو کے بیٹھو یہ چوکڑی مارو. بڑی مہربانی. عادت اور عبادت وچ فرق کرنا سیکھو. گوڈیاں تے ہاتھ رکھ کے بہنا یہ ساڈی عادت ہے. جدوں محفل پا کے جا کے دو زانوں ہو کے یا چوکڑی مار کے بھئیے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے.
ننگے سر پھرنا ساری عادت ہے، گھر چوئیے تو ننگے سر، باہر جائیے تو ننگے سر، کسی محفل چلے جائیے یا کسی تقریب چلے جائیے ننگے سر، لیکن جدوں محفل پاک یا مسجد دے اندر آئیے سر تے ٹوپی یا کپڑا ہوئے تے ویکھن والا سمجھ جاندہ ہے عادت چ نہیں عبادت چ بیٹھا ہے۔ ہاتھ کھلے چھڑ کے چلنا یہ ساری عادت ہے، شادی اٹینڈ کریے ہاتھ کھلے ہوندے نے، ولیمہ اٹینڈ کریے ہاتھ کھلے ہوندے نے، باہر جائیے ہاتھ کھلے ہوندے نے، ٹردے پھردے ہاتھ اسی کھول کے چلنے ہیں، پر جدوں نماز وچ ہاتھ بن لئیے تے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے۔ یہ فرق کرنا سیکھو۔ بہت سارے لوگ نے جڑے ننگے سر محفل پاک وچ بیٹھے نے، اور میرا غالب گمان ہے کہ انہیں عشاء دی نماز نہیں پڑھی، اللہ ماشاءاللہ جی کسے پڑھی ہوئے تھے، باقیاں نے تقریباً میرا خیال ہے نہیں پڑھی، تے فجر دی بھی ہو سکتا نہ ہی پڑھنا، لیکن اے گل ذہن وچ رکھنا تسی حضور دے ذکر میلاد وچ بیٹھے ہو، کسے کولوں بھی پوچھ لینا، کسے عالم دین کولوں پوچھ لینا کہ نبی پاک نے ولادت بسعادت تو بعد سب تو پہلا کام کیڑا کیتا ہے؟ سارے ہی دسن گے میرے نبی نے پیدا ہوندیا سب تو پہلا اللہ نو سجدہ کیتا ہے۔ ہن اصل میلادی ہوئے جڑا سجدیاں نال پیار کرے، نہیں سمجھ آئی تھی؟ اصل میلادی میرے آقا معراج تے گئے، اللہ تحفہ بھی سجدے اندر دیتا ہے، اور آقا علیہ السلام نے سجدہ کیتا ہے آن دے آئیں۔ یہ دا مطلب ہے وے حضور نو بھی سجدہ بڑا پسند ہے تے اللہ نو بھی سجدہ بڑا پسند ہے۔ اللہ تعالیٰ نو سب تو جڑی عظیم عبادت جڑی چنگی لگتی ہے نا وہ ہے نماز، اور نماز وچ عظیم رکن ہے سجدہ۔ جدو بندہ سجدے وچ جاندہ ہے نا تے پھر جا کے اندہ سبحان ربی العالی، اللہ تعالیٰ نو بندہ بڑا چنگا رہتا ہے۔ اور اسی تو سننی ہیں تے نبی پاک دا پہلا سجدہ تے حسین دا آخری سجدہ جدے ذہن چے نا وہ کدی سجدیاں نو چھڑدا نہیں، نماز نال پیار کرنا رہا ہے۔ مجمع میں چویں آکھو سبحان اللہ۔ یہ تو سٹیج والے نے انہوں نے تے آکھنا ہے تے میرے سارے پیٹی پرا نے انہوں تے مجبوری نالی آکھی جانا سبحان اللہ، اصل تے تساں آکھنی ہے نا اچھی آکھو سارے سبحان اللہ۔ تو انہوں گل دی سمجھ آوے تو پامے نہ آوے، ایک کلمے ضرور آکھنے نے تساں، وہ دی وجہ کہ اے سبحان اللہ ایک واری زبانی چو ادا ہو جائے تے اللہ 90 نیکیاں عطا فرما دے، 90 گناہ معاف فرما دے تے 90 درجے بلند کر دے۔ ہن پتہ نہیں اساں ساری زندگی 90 کیتیاں نے کہ نہیں، تے جدوں محفل چاہو تے کم از کم یہ ثواب تے ضائع نہ کریا کرو۔ ہن فرد اول تو لے کے فرد آخر تک بازو کھڑا کر کے آکھو سبحان اللہ۔ اجے بھی کوئی اگر بندہ چودھری بن کے بیٹھا ہے کہ میں مولوی دے آکھن دے سبحان اللہ نہیں آکھنی، بے شک اٹھ کے چلا جائے، ساڈا اودے نال کوئی تعلق نہیں۔ جڑا حضور دے در دا نوکر ہے بازو کھڑا کر کے آکھے سبحان اللہ۔ میں پتہ لگے تسی جاگ رہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں، اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ جنہیں حضرات بھی آگے ہو سارے خوش بخت ہو، اللہ توڑے بختانو مزید بلند فرمائے۔ قرآن پاک دی شورہ افاق ہر زبان زدیام آیا کریمہ آپ حضرات کے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، میرا شکر ادا کرو اور اپنے والدین دا شکر ادا کرو، میرا شکر ادا کرو اور اپنے والدین دا شکر ادا کرو۔ رب کائنات نے قرآن پاک دی اس آیت کریمہ اندر پہلے اپنا ذکر کیتا ہے، اپنی ذات دا ذکر کیتا ہے، متصلاً والدین دی عظمت دا ذکر کیتا ہے ملا کے۔ تو انہی توجہ اگر میرے وال ہوئی تو گل دی سمجھ آئے گا۔
امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ فرماندے نے رب کائنات نے صرف ایک مقام تے نہیں بلکہ قرآن پاک دے متعدد مقامات ایسے نے جتھے اپنے ذکر نال ملا کے ماپیاں دی عظمت نو بیان کیتا ہے، اور رب کائنات نے اپنے ذکر نال ملا کے والدین دی عظمت نو ذکر کیوں کیتا ہے؟ امام راضی فرماندے نے پہلی وجہ کہ رب کائنات نے اپنے ذکر نال ملا کے والدین دی عظمت کا ذکر اس واسطے کیتا ہے کہ رب دسنا چاہ رہا ہے کہ میرے تے تواڈے والدین دے درمیان کوئی پردہ تے کوئی دیوار حائل نہیں کہ جڑی دعا کردے نے نا ڈائریکٹ میری بارگاہ وچ قبول ہو جاندی ہے۔ اے جڑے بندے فرنٹ سیٹ تے بیٹھے ہو تہاڈا زیادہ حق بندا سبحان اللہ کہن دا، کیونکہ فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے ڈرائیور تے کاہدا بھروسہ ہے؟ اگر تسی چاہندے ہو گڈی سیدھی رہے تے سبحان اللہ آکھنی۔ بڑی مہربانی۔ دوسری وجہ، پہلی وجہ دا پتہ لگ گیا، اللہ فرماندا ہے کہ میرے تے تواڈے ماپیاں دے درمیان کوئی پردہ تے کوئی دیوار حائل نہیں، وہ جڑی دعا کر دیں ڈائریکٹ میری بارگاہ وچ قبول ہو جاتی۔ اور دوسری وجہ فرمایا والدین دا ذکر اللہ نے اپنے ذکر نال ملا کے اس واسطے فرمایا کہ رب پہ دسنا چاہ رہا ہے کہ میں آسماناں تے تانوں پالن والا رب ہاں، تواڈے والدین زمین تے پالن والے رب نے۔ میں تو انو آسمانہ تے پالن والا ہے، تو انو زمین تے پالن والا۔ اور تیسری وجہ کہ والدین دا ذکر اللہ نے اپنے ذکر نال ملا کے کیوں کیتا ہے؟ کسے بستی وچ، کسے محلے وچ، کسے پنڈ وچ کوئی بندہ رہندا ہوئے، محلے والے ہوتی رسپیکٹ نہ کر دے ہون، انہوں انہا نہ جان دے ہون، انہی عزت نہ دل دے ہون، تے کوئی ایم این اے آکے بار بار او دا نام لوے، کوئی ایم پی آ کے بار بار دا ذکر کرے، کوئی پیر صاحب آ کے بار بار دا ذکر کرن، تے بندے اس سوچن تے مجبور ہو جاندے کہ اساں تے کدی انہوں رسپیکٹ نہیں دیتی، تے ایم این اے بار بار دا نا کیوں نہیں دا ہے، ایم پی اے بار بار دا ذکر کیوں کر دا ہے، بھائی پیر صاحب بار بار دا ذکر کیوں کر دے نے؟ حضرات جدا ذکر کوئی ایم این اے کرے، جدا ذکر کوئی ایم پی اے کرے، جدا ذکر کوئی پیر کرے، اور لوکاں دی نظر چالا تے فیمس ہو جاندے، تے جنہاں دا ذکر اللہ اپنے ذکر نال ملا کے کر رہے ہیں، انہاں ماپیاں دی عظمت نو توڑ پہنچ سکدا۔ رب کائنات نے کیوں ذکر فرمایا اپنے ذکر نال ملا کے؟ عظمت والدین دا۔ اور میں چونکہ میرے مسلک دے علماء بیٹھے نے، انہاں دا سہارا لے کے میں گل عرض کرن لگا، توجہ کرے جے۔ اللہ تعالیٰ دے محبوب دی شان ہے جو پورا قرآن ہے، جنہوں یقین ہے اس گل تے سبحان اللہ کے زیران زبران شدہ مدہ سب شان تیری وچ آئیاں، آما لوکاں خبر نہ کوئی خاصاں رمضان پائیاں، یا محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی، آیتوں سے ملاتا رہا آیتیں، پھر جو دیکھا کہ نعت نبی بن گئی، جب چھڑا تذکرہ حسن محبوب کا والدحا پڑھ لیا والقمر کہہ دیا، آیتوں کی تلاوت بھی ہوتی رہی، نعت بھی بن گئی، بات بھی بن گئی۔ یعنی سارا قرآن حضور دی نعت ہے، سارا قرآن مصطفیٰ دی تعریف ہے، لیکن رب کائنات نے قرآن مجید اندر جیڑا پورا قرآن جدے متعلق میں کہہ رہا ہوں میرے نبی دی نعت ہے، اپنے محبوب دا ذکر ہے نا، اپنے ذکر نال ملا کے نہیں کیتا، جنہ والدین دا ذکر اپنے ذکر نال ملا کے کیتا۔ تو جو ہے اپنے محبوب دا انہا ذکر بھی اپنے ذکر نال ملا کے نہیں کیتا جنہ عظمت والدین دا کیتا ہے۔ توڑی توجہ ہوئی میرے وال کے نہیں؟ پورا قرآن مصطفیٰ دی نعت، لیکن پورے قرآن میں اللہ نے اپنے ذکر نال ملا کے زیادہ ذکر توڑے ماپیاں دا کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ کہ تسی ادب والے بن جاؤ، احترام والے بن جاؤ۔ ہن توجہ میرے وال رکھنی، عربی لغت دے اندر چونکہ قرآن نے تے والدین دی عظمت دا ذکر فرمایا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا. ایک نہیں متعدد آیات ہیں جڑیاں عظمت والدین تے دال ہیں. اللہ تعالیٰ فرما رہے اللہ دی عبادت کرو کسی نو شریک نہ ٹھہراؤ اور والدین نال حسن سلوک نال پیش آؤ. اے قرآن وچ اللہ رب العزت تواڈے والدین دی شان نو بیان کر لیا. اور والدین ماں تے باپ دووے مل کے بن دے. تو جو ہے تواڈی ماں اس نو عربی لغت وچ نال تعبیر کیتا گیا اور قرآن پاک وچ ماں نو آکھیا گیا. اور دا لغات وچ جڑا معنی ہے وہ ہے پہلا معنی مان جانا. تو جو ہے دا جڑا ایک معنی لغت نے بیان کیتا ہے وہ ہے مان جانا. یہ دی تشریح وچ علماء نے لکھیا ہے کہ ماں اپنے بچے نال جنی ناراض ہوئے پتر دی تکلیف اگے تے او دی ضد اگے من جاندی ہے, زیادہ دیر ناراض نہیں رہی. پتہ نہیں تسی کیڑے جملے دے سبحان اللہ کا. اللہ اکبر. ایک معنی ہے مان جانا, ضد اگے من جاندی, پتر دی پریشانی نہیں ویکھ سکتی, پتر دی تکلیف نہیں ویکھ سکتی, من جاندی. اور دوسری ہے امام بنانے والی. میرے مسلک دے علماء بیٹھے نے, انہاں دے قدمہ تے ہاتھ رکھ کے جملے دین لگا. ایک منصب نبوت ہے اور ایک منصب صحابیت ہے. منصب نبوت بھی وہبی ہے تے صحابیت بھی وہبی ہے, کسبی نہیں. منصب نبوت بھی وہبی ہے اور منصب صحابیت بھی وہبی ہے, کسبی نہیں. کسب کہندے نے محنت. نہ کوئی محنت نال نبی بن دے تے نہ کوئی محنت نال صحابی بن دے. تو جو ہے تواڈی محنت نال نہیں بن دے. نبی بھی اللہ ہی بنا کے کل دے تے صحابی بھی وہی بن دے جتنوں رب چاہے. چونکہ میرا موضوع نہیں, اگر یہ میرا موضوع ہوندا میں منصب صحابیت تے بھی بول دا کہ میں اللہ چاہے, لیکن میرا یہ موضوع نہیں. میں صرف گل دینا چاہنا منصب نبوت تے منصب صحابیت یہ دووے وہبی نے. نبی بھی وہی ہوندا جنوں اللہ بنا کے کلے تے صحابی بھی وہی بندا ہے جنوں اللہ چاہے. اس تو علاوہ علماء لکھ دے نے جتنے مرتبے نے تے جتنی شاناں یہ ساریاں ماں دی وجہ تو. کدی وجہ تو نے ماں دی وجہ تو. اور میں پہلا معنی جڑا بیان کیتا ہے ماں دا, توجہ کرے جو مان جانا. اور میں آکھیا سی کہ مان جانا پتر دی ضد اگے تے پتر دی تکلیف اگے ماں مان جاندی ہے, تکلیف پتر دی برداشت نہیں کر سکتی. حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ اپنے وقت دے پائے دے اولیاء کاملین چاپ دا شمار. آپ حضور بیت اللہ شریف دا طواف کر رہے ہیں. حضرت مالک بن دینار تے توانو پتہ ہے جدوں بھی بیت اللہ دا طواف پڑھی کریے تے تلبیہ پڑھیا جاندہ ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک. اے پڑھیا جاندہ ہے. ہن سارے ہی پڑھ رہے ہیں لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک. حضرات دی وقار توجہ کرو. حضرت مالک نے دینار فرما دے میں ویکھیا کیے اپنے کناں نال آواز سنی ہے. ایک شخص کہندا لبیک, آواز آندی ہے لا لبیک. وہ دفاع ہو جا تیرا طواف قبول نہیں. آپ کہندے نے حیران تے پریشان ہو گیا اے بندہ کون ہے, انہیں پتہ نہیں
کیڑا ظلم کیتا ہے کیڑا گناہ کر کے اللہ دے پاک گھر جا گیا فرماندے بندہ لبن لگ پیا فرماندے نے لبدیاں ایک شخص ویکھیا جنہیں چادر دی بکڑ ماری ہوئی ہے میں وہ کول جا کے پوچھیا وہ بندہ خدا کیڑا جرم کیتا ہی وہ کیڑی غلطی کیتی ہے ایتھے کہنا لبیک آواز ہوندی ہے لا لبیک دفع ہو جا تیرا طواف قبول نہیں وہ کیڑا جرم کر کے آئے ہیں حضرات نے بکڑ ہٹا کے اپنا ہاتھ دکھایا ہاتھ سچا کٹیا ہوا ہے فرماندے میں پریشان ہویا پوچھیا وہ وجہ کی ہے وہ بول کے کہنے لگا جناب یہ بڑی لمبی کہانی فرمایا تم بولتے صحیح آندا جناب رمضان شریف دا مہینہ میں روزہ نہیں رکھیا اتوں شراب پی کے اپنے گھر چلا گیا اپنی ماں نو جا کے آکھیا اما مینوں بھوک لگی ہے روٹی پکا ماں کہندی ہے پترا ایک روزہ نہیں رکھیا اتوں شراب پی کے آ گیا دفع ہو جا پھر روٹی پکا کے نہیں دینی پھر روزہ افطاری دا وقت آئے گا روٹی پکا کے دیواں گی وہ کہندا جناب غصہ آ گیا اپنی ماں دے منہ تے تھپڑ مارے ماں دی اکھ ضائع ہو گئی ماں کہندی ہے دفع ہو جا پھر تم پتر نہیں میں تیری ماں نہیں پیسے واسطے پال کے جوان نہیں کیتا تو تھپڑ مار کے اکھ ضائع کرے وہ کہندا حضور ادھر تو لے کے آج تک میں اسے گھر دے طواف واسطے ہونا لیکن جناب ایک گل ضرور ہے جدوں میں باہر آیا میرا نشہ اتریا پتہ چلیا اس ہاتھ نال اپنی ماں دے چہرے تے تھپڑ مارے حضرات توجہ کرو وہ کہندا جناب ہاتھ کٹ دیتا اسے پریشانی وچ اسے پشیمانی وچ اے ہاتھ ماں دے منہ تے وجیا ہے حضرات حضرت مالک بن دینار کہندے اوے بیلیا اوے بول تے صحیح اوے تیری ماں زندہ ہے کہ فوت ہو گئی ہے آندا جناب ماں تے زندہ ہے فرمایا چل چلیے تیری ماں کولوں تینوں معافی لے کے دیواں حضرات چلے گئے ہن ماں دے دروازے تے جا کے پتر کہندا ہے اماں دروازہ کھول وہ ماں کہندی ہے دفع ہو جا پھر تم پتر نہیں میں تیری ماں نہیں یہ سے واسطے پال کے تینوں جوان نہیں سی کیتا وہ تھپڑ مار کے آنکھ ضائع کریں دفع ہو جا وہ کہندا ہے اماں تینوں ابو بکر دی یاری دا واسطہ ہی مینوں معاف کر دے تینوں اے میں نبی پاک دے اے وسیلہ دے کے میں معافی طلب کرنا اماں دروازہ کھول ماں کہندی ہے دفع ہو جا آندا ہے اماں کلا نہیں آیا دروازہ کھولتے صحیح اللہ دا ولی سفارشی لے کے آیا میں اللہ دا ولی اپنے نال سفارشی لے کے آیا دروازہ تے کھول مالک بن دینار آئے ماں نے دور کے دروازہ کھولیا پتر جا کے قدمی لگ گیا تے حضرت مالک بن دینار اندر داخل ہوئے تے پوچھا ہے تیرا ہی پتر ہے انہوں نے کہا جی میرا پتر ہے فرمایا تم معاف نہ کیتا انہوں اللہ بھی معاف نہیں کرو تم اگر معاف نہ کیتا انہوں اللہ بھی معاف نہیں کرے گا انہیں آکھیا جناب اے میری آنکھ ویکھ دے ہو انہیں مار کے زخمی کیتی ہے انہیں آنکھ ضائع کیتی ہے کہ میں معاف کر دیا اے پتر جنہوں پال کے جوان کیتا ہے یہ تھپڑ مار کے آنکھ ضائع کرے پھر پتر کہلوان دا حقدار کیویں آپ نے فرمایا غلطیاں ہو جاندیاں وہ تو نشے دی حالت سی اے بی بی یہ دا ہاتھ تے ویکھ جدوں نشہ اتریا انہیں ہاتھ کٹ لیا وہ ہاتھ جڑا ماں دے منہ تے وجیا جدوں ماں نے ویکھیا پتر نے ہاتھ کٹیا وہ پتر نو چک کے وہ سینے نال لا کے ماں کہندی ہے لے پترا ہاتھ کیوں کٹیائی او تو ہی آ جاندا معافی مانگ لیندا تینوں معاف کر دیندی حضرات ماں نے معاف کیتا حضرت مالک بن دینار کہندے اوے بیلیا ہن
نماز چلیے اللہ دے گھر دا طواف کرن دا لطف آئے گا۔ رب کائنات نے فرمایا اے مالک من دینار ہن میرے گھر لے کے آن دی اینوں کوئی ضرورت نہیں، اپنے گھر وچ رہ کے اپنی ماں دی ایک قدر کرے، ایدی خدمت کرے، گھر بیٹھیاں مقبول حجاں دا ثواب عطا کراں۔ آزم چشتی رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھائیے، آپ فرما دینا وے ماما دے دل نرم گلابوں تے قد کرن قبول جدائی، وے پتران دے سب عیب چھپاون، وے سن سن کے ہر برائی، وے مالو دولت وہ پیش چکرن کر لین قبول گدائی، آزم اس کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی۔ تو فرمایا ماں اولاد کی تکلیف کو نہیں دیکھ سکتی، تکلیف برداشت نہیں کر سکتی۔ ہون توجہ کرے جے، حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال تسا سنے ہیں کہ آپ دی زبان تے کلمہ جاری نہیں سی ہو رہا، حالانکہ صحابی رسول نے انہوں نے ماں دی کیڑی گستاخی کیتی ہے، میں تو انہوں دسن لگا توجہ کرے جے۔ اصل حکمت کی سی؟ صحابہ نے عرض کیتی حضور علقمہ دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا، آقا فرمایا دی ماں زندہ کے فوت ہو گئی، عرض کیتا حضور ماں تے زندہ ہے، فرمایا لے کے آؤ، انہاں دی ماں آ گئی، آپ نے فرمایا بی بی تیرا پتر ہے؟ ہاں سرکار اے میرا ہی پتر ہے۔ فرمایا اگر معاف نہ کیتا انہوں اللہ معاف نہیں کرے گا، ایدی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا۔ آپ ماں کہندی حضور معاف نہیں کرنا، آپ نے فرمایا بی بی یہ دس تے صحیح انہیں کیتا کی؟ آخر یہ تے دسنا پہ انہیں تیری گستاخی کیڑی کیتی ہے پہ تو انی ناراض ہے؟ ہن ماں کہن کی لگی اے تساں بھی تے میں بھی اساں اپنے گریبان وچ ویکھنا ہے کر کے۔ اے جڑی گل میں سنان لگا توجہ کرے جی تے غور نال سنیا جی۔ حضرت علقمہ دی ماں کہن لگی حضور اے میرا تابعہ دار ہے، اے کو مینوں گالاں نہیں کڈدا سی یا مینوں تکے ماردا سی، نہیں نہ ہی مینوں برا بولدا سی، صرف ایک گل تے میں ناراض ہاں، ادب بھی کردا سی، سارا کچھ ہی کردا سی، خدمت بھی کردا سی، لیکن ناراض اس وجہ تو ہاں اے جدوں بھی گھر وچ کوئی اہم معاملہ طے کرنا ہوندا سی نا تے اے اپنی بڈھی نال صلاح کردا سی، مینوں پوچھدا ہی نہیں سی۔ اللہ کرے گل سمجھ آ جائے تو، اللہ کرے میں جڑی گل کیتی ہے تانوں سمجھ آ جائے۔ اساں کنے کام نے جڑے ماپیاں تو لکا کے کیتے ہیں۔ حضرت علقمہ صحابی رسول ہے، زبان تے کلمہ کیوں نہیں جاری ہو رہا؟ ماں دا ادب بھی کردہ، احترام بھی کردہ، سارا کچھ، لیکن صرف گھر وچ کوئی اہم معاملہ طے کرنا ہوندا سی، کوئی کام کرنا ہوندا سی، اپنی بڈھی کولوں پوچھدا سی تے ماں نوں نہیں سی دسدا۔ ماں اسے وجہ تو ناراض تے زبان تے کلمہ نہیں جاری ہوندا۔ جے صحابی رسول اس مقام تے پہنچ گیا ساڈا کی حال ہوئے؟ کدی سوچے اساں؟ بولو تے صحیح، کدی اساں سوچے ہے ساڈے نال کی بنے گا؟ حضرات نبی پاک نو پتہ شریعت مصطفیٰ اے دے وچ جلانا جائز نہیں، حضور تے وال جنابے والا والی ہے کائنات نے جدو ماں نے کیا معاف نہیں کرنا، آقا فرمایا وہ آگ جلا کے انو آگ وچ سٹو اے آپ پہ جل جائے گا۔ جدو ماں نے آگ دا نام سنیا آکھیا سونیا انو آگ وچ نہ سٹو، میں معاف کیتا اسے ویڑے زبان تے کلمہ جاری ہو۔ لیکن میں تو انہوں پیغام دینا چاہنا پہ جی اگر اساں ماپیاں کو لکھا کے کچھ کام کیتے ہیں تو سانوں دس چھڑنے چاہیے، کیونکہ ساڈا بھی حال انج ہو سکتا ہے۔ توجہ ہے؟
یہ دوسرا معنی امام بنانے والی. انج نہیں اچھی آکھو سبحان اللہ. جی میں تسی خاموش ہو کے بیٹھے ہوئے تو میں 15 منٹ تقریر نہیں کرنی. اچھی آکھو سبحان اللہ. تسی تے کدی محفل سننی ہے تو ساڈیاں ایک دن چ 2 2 3 3 ہوندیاں نے. تسی سبحان میں تواڈے واسطے پہ بولنا. اچھی آکھو سبحان اللہ. ساڈا خیال کرو کہ تھوڑا ہے تسی سبحان اللہ انشاءاللہ یہ آکھی جاؤ پھر تقریر ہوئی جائے گی. میری ڈیمانڈ صرف تواڈے کول ہوئے تسی سبحان اللہ آکھو بس. بڑی مہربانی. امام بنانے والی. میں نے ایتھے کماں یاد آ گئی. ہائے نہیں یار اچھی آکھو سبحان اللہ. میرے آقا علیہ السلام دی عمر مبارک ہے 6 سال. ابو آدھا مقام حضور دی امی جان اینجنے یار اچھی آکھ سبحان اللہ. حضرت آمنہ امن والی. تسی میرے جملے نہیں سمجھے آئے. امن والی. آج بہت سارے بدبخت لوگ ایسے جڑے نبی پاک دے والدین دے ایمان تے انگلی چک دے. انہاں کلمہ نہیں سی پڑھیا. میں کہ میں نو پیدا کرنا لے دی قسم ہے میں اصحاب دی پوری مضبوطی نہ یہ جملہ کہنا چاہنا جے میرے نبی دے والدین مومن نہیں دے زمانے دے آج تک کوئی مومن جمعے آئی جے نبی دے ماپے مومن نہیں. اللہ دا قرآن کہہ رہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا. البتہ تحقیق اساں مومنات احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا. اوے میں کیا کسے ہور نو مومن نہیں مندا تے نہ من پر نبی پاک دے والدین نو تے مومن مننا ہی پینا ہے جنہاں وچ سب تو پہلا اللہ دا رسول آیا ہے. سب تو پہلے جنہ بچ آیا وہ نبی دے والدین. ہون حضرات توجہ کرو اپوا تھا مقام نبی پاک دی امی جان. حضرات دی وقار فقط قریب آ گیا. حضرت ام ایمن نو بلا کے فرمایا ام ایمن ویکھی جدوں ماپے دنیا تو ٹر جاندے نے اولاد کنداں نال لگ لگ کے روندی ہے. ویکھی میرے لال نو اکھاں وچ اتھرو نہ آن دئی. آکھیا یا آمنہ یہ کیڑی گل کیتی آ. آکھیا وقت وفا نہیں پیا کردا اپنے پتر نو سینے تے لٹا کے. حضرت آمنہ پاک کہہ دیا نے ام ایمن میں نو پتا ہے میرا نا قیامت تک زندہ رہنا ہے. آمنہ ایک گل کیویں فرمایا یہ میرا پتر کوئی عام بچہ نہیں یہ جدی ولادت تے آسماناتوں تارے زمین تے آگے سلامی پیش کر دینا. وہ کوئی عام بچہ نہیں یہ کائنات دا والی بن کے آیا. وہ جدوں تک لوگ ایدہ ذکر کر دے رہن وہ نالے دی ماں دا ذکر بھی کر دے. نالے دی ماں دا ذکر بھی کرنا جدوں تک یہ دا کلمہ پڑھ دے رہن گے. نالے دی ماں دا ذکر بھی کر دے رہن. آئے میں نے ایک بندہ کہنے لگا وہ تو انہوں نے تو کلمہ ہی نہیں پڑھا تھا تو آپ ان کی بات کرتے ہو. توجہ ہے کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آپ دی امی جان کہنے لگا جی حضور دی والدہ تے کلمہ نہیں سی پڑھیا تو تسی انہاں دی گل کر دیو. تساں حدیث سنی ہوئے تو تسی گل ہی نہ کرو. میں کہ حدیث سنا. کہندہ اللہ نے اللہ دی بارگاہ وچ نبی پاک نے دعا کی تھی مالک ماں دی قبر تے جاواں. اللہ فرمایا جا. مولا دعا مانگا. فرمایا نا. یہ دیکھیں دعا مانگنے کی اجازت نہیں ملی. اگر مومنہ ہوتی تو اللہ دعا مانگنے کی اجازت دیتا. میں کہا تینوں اس حدیث وچ نبی پاک دی ماں دا نقص نظر آیا. سنی نو اس حدیث وچ نبی پاک دی ماں دا مقام نظر آیا. میں کہا سب تو پہلے اللہ دا قرآن کہہ رہا کہ مومن دا کافر دی قبر تے جانا حرام ہے. قرآن منع کر دیتا ہے مومن کافر دی قبر تے نہ جائے. اللہ دا قرآن کہہ رہا ہے کہ مومن کافر دی قبر تے نہ جائے. کیوں کہ جدوں دعا ہی نہیں منگڑی جدوں دے واسطے مغفرت ہی نہیں کہ جانا کی لڑ. خدا
نے خود منع کر دیتا ہے۔ میں کہ اللہ دا قرآن ہے کہ نہیں؟ آندہ ہے وے۔ میں کیا پھر میرے نبی نے جدوں اجازت منگی اللہ اجازت دیتی کہ نہیں؟ آندہ دیتی ہے۔ میں کیا پھر من نبی دی ماں مومنہ ہے، کافرہ نہیں۔ اگر کافرہ ہوتی تو اللہ اجازت ہی نہ دیتا۔ آندہ دعا منگن دی اجازت نہیں ملی۔ توجہ کرے جے، بالغ بندہ فوت ہو جائے تو دے واسطے دعا مانگنے ہیں، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا۔ تسی توانوں ہی آؤں ہے کہ کوئی نہیں؟ اللہ اکبر۔ اے ہون تو آڑے وچو جنہیں اچھی سبحان اللہ نہ آکھی، میں مائک چھڑ کے تو آڑے وچ آ جانا تے کلے کلے کو سننی ہے۔ میں اے ہونے پتہ لگ جانا تو آڑا کی دعا منگنے ہیں؟ اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا۔ اللہ مغفرت کر اس میت دی، حاضر دی، غیب دی۔ اللہم مغفر، اللہ بخش اس میت نو۔ تے جے بچہ فوت ہو جائے وہ دے واسطے دعا منگ دے نہیں۔ اللہم وجعلہ لنا فرطم وجعلہ لنا اجرم و زخرم وجعلہ لنا شافیوں و مشفعہ۔ اللہ اے معصوم ہے، انہیں گناہ کیتا ہی کوئی نہیں، انہوں قیامت والے دن ساڑھے واسطے پیش رو شفاعت کرنا رہا بنا۔ وہ دے واسطے مغفرت دی دعا نہیں۔ میں کیا میرے نبی نے عرض کی تھی مولا ماں دی قبر تے جاواں، فرمایا جا یا اللہ دعا منگا، فرمایا نہیں یا اللہ کیوں؟ فرمایا اج تیری زبان وچوں یہ لفظ نکل گئے اللہم اغفر لأمی، اللہ میری ماں نو بخش لے۔ انہاں لوکایا کھڑا ہے پتہ نہیں نبی دی ماں وہ کیڑے کیڑے گناہ کرتی رہی ہے، اساں تیری ماں نو ہی پاک کیتا، تینوں ہی پاک ہی پیدا فرمایا۔ اساں تیری ماں نو ہی پاک کیتا ہے تے تینوں بھی پاک ہی پیدا فرما۔ ایسے واسطے سی کہنے او دے روزے جہی اوے تھا کوئی نہ، او دے روزے جہی اوے تھا کوئی نہ، سونے جیا اوے پت کوئی نہ، او سونے جیا اوے پت کوئی نہ، او دی ماں جہی اوے ماں کوئی نہ، سونے جیا اوے پت کوئی نہ، او دی ماں جہی اوے ماں۔ حضرات نبی پاک فرما دینے، توجہ کرو، آقا علیہ السلام نے فرمایا میری ماں آمنہ اگر حیات ہوندی میں نماز پڑھدا ہوندا، نماز وچ قرآن دی تلاوت کردا ہوندا تے میری ماں آواز دے کے کہندی اے بیٹا محمد ارایا، میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لئی، میں نماز چھڑ دیندا۔ اور آج بھی اگر کوئی نفلی عبادت کر رہا ہو، میں فرض کی بات نہیں کر رہا، فرض تو نبی کے لیے چھوڑنا ضروری ہے۔ اگر کوئی نفلی عبادت کر رہا ہو تو والدین میں سے کوئی آواز مارے تو نفلی عبادت کو چھوڑ کر ان کی بات کو سنو، آج بھی قانون ہے نا؟ توجہ، آج بھی قانون ہے۔ اور حضور کی فرماندے نے مسجد داخل ہوئے تو صحابہ اٹھ کے کھلو گئے ادب نال، تے آقا دی آنکھاں میں چتھرو آ گئے۔ غلامہ پوچھے آقا روندے کیوں؟ آقا فرمایا وہ میری ماں اگر حیات ہوندی تے ویکھ کے کنی خوش ہوندی، رب کائنات نے میرے پتر نو کنے مرتبے تے مقام عطا کیتے نے۔ حضرات دی مکار تو جو کرو، نبی پاک نے فرمایا کہ میری ماں وہ جدوں کسے تے زندگی وچ اوکھے ویلے گزرے ہون، اچانک سوکھے ویلے آ جان، پچھلے ویلے وہ یاد آ جاندے، اج کدی ماں حیات ہوندی وہ ویکھ کے کنی راضی ہوندی، رب کائنات نے میرے پتر نو کنیاں شاناں دتیاں۔ اے حضور اپنی ماں تے ناز کر رہے، اپنی ماں تے۔ اور آقا علیہ السلام نے فرمایا اب ویسے کرنی، میرا کڈا وڈا عاشق ہے
فرمایا انہوں میرے عشق دا جام کدی نہ ملدا جو اپنی ماں دا با ادب نہ ہوندا. اگر بے ادب ہوندا تو کدی میرے عشق دا جام نہ ملدا. اج بھی جڑے مصطفیٰ دے عشق دا جام لینا چاہندے ہو نا ماپیاں نال پیار کریا کرو. حضرت ویسے کرنی دی ماں اکھاں تو نبینی سی تے ماں دی خدمت بھی کردے سن تے سارا دن اونٹ بھی چاردے سن. تو جو ہے تواڈی اونٹ بھی سارا دن چاردے سن تے ماں دی خدمت وچ بھی معمور دے سن. حضرت ویسے کرنی دے بارے بہت ساریاں گلاں نے جڑیاں لغو بھی سٹیجاں تے بولیاں جاندیاں کہ انہاں نے دند سارے حضور دے عشق وچ کڈ لے تے پتہ نہیں آ انج ہویا سی تے آ کڈ لیا تے آ بھی کڈ لیا تے اے کسے کتاب دا کوئی حوالہ نہیں. کوئی معتبر کتاب کسے چ نہیں ہے لکھے. بلکہ میرے مسلک دے علماء بیٹھے نے اگر اصول شاشی پڑھیے تو میں دسنا کہ اے وے موصلہ اے دی شرعی حیثیت اور موصلہ حرام ہے تو سید و تابعین ہو کے حرام دا ارتکاب کدی نہیں کر سکتے. تو جو ہے تو انہوں تے نہیں پتا علماء تے پتا لگ گیا نا. تو یہ حضرت ویسے کرنی ایسا کر ہی نہیں سکتے. چلو جے کو بندہ کہے جی کڈ لے سن تے پچھلیاں داڑاں کیویں کڈیاں ہون گی ایویں مومل قسم دیاں گلاں. پھر لوکی اپنے کولوں گلاں کرن گے. جدوں انہاں پھر دند کڈ لے نا اللہ تعالیٰ نے پھر انہاں واسطے نا کیلا کلیا پھڑ یعنی انج دیاں گلاں مشہور کیتیاں جی انہاں واسطے پھر پھڑ جڑا سی کیلا آ گیا. ہاں جی تے جی دی کوئی سند ہی نہیں. ایک یہ بھی کوئی سند نہیں. دوسرا ایک واقعہ اور مولوی بڑا بیان کر دینے. حضرت بلال نو آقا نے فرمایا تو سب تو پہلا جنت تے جائیں گے تے تسی سن کے سبحان اللہ بھی آ دیو تے روپیے بھی بڑے دین دے ہوتے ہے نا. سبحان اللہ آخ دے آئے ہائے. حضور نے فرمایا بلال تو سب تو پہلا جنت تے جائیں گا. حضرت بلال نے عرض کی تھی حضور ابو بکر تو بھی پہلا فرمایا ہاں. عمر تو بھی پہلا فرمایا ہاں. عثمان تو بھی پہلا فرمایا ہاں. علی تو بھی پہلا فرمایا ہاں. حضور نے فرمایا میرے تو بھی پہلا جائیں گا. حضوروں کے میں فرمایا میں سواری تے سوار ہوں گا تے تو موار پھڑی ہوئے گی اگے اگے تو ہونا تے پچھے پچھے میں ہونا. تے شعر بھی پھر نعت بھی لکھی ایک نے کہ اگے اگے حضرت بلال ہوں گے. بخاری شریف دی حدیث ہے. یہ جو میں پڑھ رہا تھا یہ حقائق ہے روایت نہیں. یہ حقائق ہے روایت نہیں. بخاری شریف دی روایت ہے سب سے پہلے حضور جنت میں جائیں گے. جنت کا تالا حضور خود کھولیں گے. اس وقت تک کوئی نبی جنت تک نہیں جا سکتا جب تک آقا داخل نہ ہوں گے. تو تساں بلال نو پہلا وار دیتا ہے حضور تو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مد مقابل اگر کسی صحابی دا قول آ جائے تے اسی انہوں معتبر نہیں مندے تے حقائق نو معتبر کے میں من لئی. تو خدا دا واسطہ جے میرے ہتھے جوڑ ہتھیاں جڑیاں حال ویکھ لو. ایہو جے مولویاں تے ایہو جے واقعیاں تو ذرا تھوڑا جا پرہیز کریا کرو جدی سند ہی کوئی نہ ہوئے. ایک حضرت بلال نے اذان نہیں سی پڑھی تے سورج نہیں سی چڑھیا کسے کتاب وچ نہیں لکھے. حضور نے فرمایا کعبے دی چھت تے چڑھ جا تے اذان پڑھ تے منہ میرے ال کر لے. کسے کتاب وچ نہیں لکھے. اگر کسے دے مطالعے چاہے تو میں نو دس دے میں نہیں پڑھیا. میں بھی پہلیاں تقریراں چ بیان کیتا ہے لیکن گل ہوئے جدوں اکھ نال پڑھ لے تو پھر نہ بیان کر. سنا کے جدوں میں دوران تعلیم پڑھدا سا نا حضرت بلال دا واقعہ پڑھ دیا میں بھی یہ بیان کیتا ہے. تے چھت تے چڑھ گیا ہاں وہ سورج چڑھن والا نہیں چھت والا میں بیان کیتا ہے. لیکن جدوں میں ویکھیا انالیسس کیتا ہے نا اس تو بعد میں نہیں پڑھیا. وہ ایکو واری پڑھیا پھر لیکن پڑھیا میں بھی ہے. یہ نہیں میں آندا کہ میں نہیں پڑھیا لیکن یہ ہے نہیں جے. جدوں میں ادوں پڑھیا سی جدوں لا علم سا کیونکہ سب تو پہلا اپنے تے گل ہونی چاہیے. کسے تے انگلی کرن تو پہلا اپنے ال ویکھو. اس واسطے بہت سارے واقعات ایسے نے جڑے موضوع نے جنہاں دا کوئی حقیقت نال تعلق نہیں. اسی وہ ممبراں تے بیان کرنے ہیں اور ساڈے لوگ سبحان اللہ کہہ کے سن کے وہ بھی گناہگار جڑا سنان والا تے جڑے سنن والے انہاں نوں بھی کری جاندا. اس واسطے مہربانی کریا کرو جیڑا بھی عالم. میں ہن ایتھے آیا نا میرا ایک کدو شریف والا واقعہ بڑا مشہور ہے. اچھا بھائی توجہ میرے بل جڑی میں گل کرن لگا میری گل سنو نا. جڑی میں گل کرن لگا وہ سنیا جی.
ਇਹਦੇ ਤੇ ਵੀ ਬੜਿਆਂ ਲੋਕਾਂ ਇਤਰਾਜ਼ ਕੀਤਾ ਜੀ ਕੱਦੂ ਸ਼ਰੀਫ ਵਾਲਾ ਵਾਕਿਆ ਤੇ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਾ, ਇਹ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ, ਸ਼ਾਹ ਹੋਰਾਂ ਕੋਲੋਂ ਹੀ ਬਿਆਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਸਾਰੇ ਕਹਿਣ ਲੱਗ ਪਏ ਨੇ ਹੈਗਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਸੀ ਨਾ, ਤੇ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਆਪਣੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਉਹ ਕਿਤੇ ਨਾ ਕਿਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਲੱਭ ਜਾਂਦੀ। वैसे हवाला मैं दे देना, इश्क़ मुस्तफ़ा किताब है एडी मोटी, मकसूद अहमद इस्लाही दी लिखी है, इश्क़ मुस्तफ़ा जिथों मर्जी मिल सकती, वो वाक्य लिखे है, पढ़ लेना। वैसे उंज ते मिशकात शरीफ भी लिखे है, होर भी किताबां लिखे है, लेकिन कद्दू शरीफ का जिहड़ा जिक्र है वो इश्क़ मुस्तफ़ा भी डिटेल नाल कीता है, ठीक है। और हो सकता मैं किसी तुहानूं किते किसी वेले अल्लाह खैर करे तो अरबी मतन में भी ये वाक्य पढ़ के सुनावां। अगे तो मैं पंजाबी सुनाया ना, अरबी मतन भी होवेगा, ठीक है। तवज्जो करे, मैं जिहड़ी गल अर्ज कर रहा कि खुदा दा वास्ता जे अपने आप विच अवेयरनेस पैदा करो। मैं जिहड़ी महफिल च जाना है, जदों मैनूं बंदियां ने टास्क दे देना ना फोन करके, शाह जी कद्दू शरीफ सुनाउणा है, फलाना सुनाना है, ਉਹ सुनाना है, यानी ਜਿਹੜੇ मैं अज तो कोई 10 साल 15 साल पहले कीते ने, मैनूं जदों तुसां कहना ना वो ही सुनाने ने, तो मेरा कभी भी दिल नहीं करना मैं किसी किताब में हथ लावां, कभी, क्योंकि मैनू पता है ना मेरे को कद्दू शरीफ सुनना है, बिल्ली वाला वाक्य सुनना है, खजूरां वाला वाक्य सुनना है, यह सुनना है, जिहड़े मशहूर होए ने वो सुनने ने, तो बस मैनू की जरूरत है कोई नवीं तहकीक करन दी। तो जदों तुसीं मौलवी साहब नूं फोन करके आखोगे ना शाह जी साडा मजमा बड़ा पढ़िया लिखिया जे, तो जरा ध्यान ना आविया जे, तो फिर उन्होंने पता होएगा मैं पढ़ के जाना है, कोई नवीं चीज़ सुनानी है। फिर ਜਿਹੜੇ ਸੁਣਨ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਇਲਮ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਹੋਵੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਉਹਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੋਵੇ ਮੈਂ ਕੀ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਇਹ ਹੁਣ ਆਪਣੀ ਰੀਤ ਨੂੰ ਬਦਲ ਲਓ ਤੇ ਕੰਨਾਂ ਦਾ ਚਸਕਾ ਲੈਣ ਨਾ ਆਇਆ ਕਰੋ। ਕਦੀ ਮੌਲਵੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਖਰਾਬ ਵੀ ਹੋ ਸਕਦੀ, ਆ ਮੌਲਵੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਖਰਾਬ ਹੋ ਜਾਏ ਤਾਂ ਮੇਰੇ 15 ਆਪਰੇਸ਼ਨ ਕਰਾ ਛੜੇ ਲੋਕਾਂ। ਬੜੀਆਂ ਥਾਵਾਂ ਤੇ ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਗਿਆ, ਸ਼ਾਹ ਹੋਰਾਂ ਦਾ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਤੇ ਬੋਲੇ ਨਹੀਂ ਹੁਣ ਜਾਂਦਾ, तो इंज हो गया ये हो गया। लेकिन मैं स्टेज पर बह के बड़ी दफ़ा दस चुकिया पर मेरे नाल जो जुल्म होया मैं किसी को दस ही नहीं सकता। तुसी तो ऑपरेशन आंदे हो ना, मैनू तो ख़त्म करने की कोशिश की गई, ये तो अल्लाह ताला ने मैनू रखे है। मेरे को सीडियाँ मौजूद ने, डॉक्टर ने मैनू कहा कि तुसी बोल ही नहीं सकते, शाह जी काम खत्म हो गया तुहाडे गले वाला, तुहानू ऐसी चीज़ खुआई गई है कि तुहाडा काम ही खत्म हो गया, तुसी नहीं बोल सकते। लेकिन मेरा मालिक है जिहड़ा मैनू बुलवा रहा, मैं रोज़ा अनवर ते चला गया हुजूर दे कदमां च बह के, मैं क्या जे तो मैं तुहाडी आल नाल मेरा तलक है, मैं सैयद हाँ, तो फिर मैं दवाई नहीं जे खानी। मैनू पैदा करने वाले की कसम है, मिंबर ते बैठा झूठ मारे, मैं उत्थे जाके अर्ज की है कि मैं क्या हुजूर मैं आ गया, नाने दे दर ते दो तरह आ गया, ते अज इंज नहीं मैं जाना, मैं दवाई नहीं खानी, गला चलना चाहिए। मैनू पैदा करने वाले की कसम है, एक एक दिन 4-4 तकरीरां भी कीतियां। ये पाकां दा करम है तो फिर हुंदा है। लेकिन खुदा दा वास्ता जे तुसी सिर्फ ये ना ज़हन च लैके आया करो कि मौलवी तरन्नम बड़ी लांदा है, मौलवी ना कन्ना दा चस्का ना लैन आओ, रूहानी चस्का लैन आओगे तकदीरां बदल जाणगियां, रूह का चस्का लैना। हजरत वैसे करनी दी मां जड़ी सी अखां तो नबीनी सी, हजरात आ मां की खिदमत में कर देने, एक दिन कदम दबाने मां हजराते दी वकार नबी पाक दी, हजरत वैसे करनी नूं याद आ गई, हजराते दी वकार अखां में चथरू आ गए। वो मां कहती है पुत्रा रोना क्यों है? आख्या मां तू अखां तो नबीनी है, तेनू पता किवें लगे? आख्या पुत्रा तेनू पैदा मैं कीता है, तेनू पता चल गया है, तू रोंदा पिया है, पुत्रा रोना क्यों है? वो कसम खुदा दी पनाह खुदा दी, औखे जख्म जुदाइयां ओ पिछले लोग जुदाइयां कोलों आते देंदे गए दुहाइयां ते लंबी रात परचियां जिन्नियां मर्जी हर महफिल च बयान। तुहानू पुत्र नहीं पता, साडे उत्ते कमेंट बड़े गलत होंदे ने। ये दरखास्त थाने हुई हैं जी का नाम है हजरत ज़ाहिर रजी अल्लाह तआला
آقا علیہ الصلوۃ والسلام دا غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ. یہ آقا دا بدوی غلام ہے. بدو آندے نے پینڈو نو تے کردا کی ہے جویں ساڈے جٹ حضرات اپنی پیڑیاں وچ سبزیاں بیجدے نے تے منڈیاں وچ فروخت کردے نے. اے وی سبزی بیجدا ہے مدینے دی منڈی وچ فروخت کردا ہے. ایک دن آقا نے کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے. او دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی. دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردا سی جدوں سبزی وک جاندی ہے سیدھا گھر چلا جاندا ہے. ہن سبزی ویچ کے گھر نہیں جاندا سیدھا حضور دی بارگاہ چ آ جاندا ہے. سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے. اے غلام نظراں چک کے حضور دے چہرے ول تکدا ہے. آقا فرماندے نے انج کیوں وینا؟ کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ملدا ہے. وہ کیسا غلام ہے جن حضور دے چہرے ول تکیاں چین ملدا ہے. یہ غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے. اور دیوانہ روز آ جاندا ہے روزانہ آ جاندا ہے. پیراں کول مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردا ہوے لوگ کی آکھن گے تم پیراں نو تنگ کرنا آ جانا ہے. کدی پیراں نو سوٹ لے آ کے دتا ہی اونوں غلامہ آکھیا تو آکھاں دی بارگاہ وچ روز آ جانا ہے. کدی حضور نو بھی سبزی کھوائی آ نے آکھیا آقا نو سبزی پسند کیڑی؟ انہوں نے کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھا دے. انہوں نے کی کرنا ٹوکرا لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے. انہوں نے تو کے رومال وچ بن لینا. جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی ویچنا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لینا. حضرات روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے روزانہ کدو لے کے آ جاندہ ہے. آقا فرمایا بلال آقا حکم ہو بے فرمایا ظاہر کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے. ہن روز ہی کدو لے کے آ جاندہ ہے روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے. حضور کی ہونا چاہیے؟ آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے. ہن جدوں ہی آوے گا اساں وی تحفہ دینا ہے. اگلے دن سویرے کدو لے کے آقا دی بارگاہ چا گیا. آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ. بلال کھجوراں لے کے آ گیا. آقا کھجوراں ظاہر نو پڑا دیتیاں. ظاہر نے کھجوراں وہ کھا لیاں جھٹکاں جیب وچ پا لیاں. کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھریاں لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں نوں دسدا پھرے گا وہ لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار وہ کٹا قدراں والا غلام جدا یار نبیاں دا امام. حضرات بنڈی جاندا بندے کٹھے کرنے شروع کر لیندا کہندا لوگو نبی میرا یار میں نبی دا یار. وہ لوگو نبی نال وہ یاری لگ گئی ہے. لوکی مذاق کر دین انج دیاں گلاں نہ کریا کر. کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے. وہ جیب وچ ہاتھ پا لیندا جھٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو. گل یاری تک نہیں جا رہی گل تحفیاں تک چلی گئی. آقا میں نو تحفے دے دے میں اپنے آقا نو تحفے دینا. اے جھٹکاں دیکھ لو انہاں کھجوراں دیاں گھٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے. حضرات لوکی مذاق کر دیں نکرے بیٹھ جاندہ چھم چھم کھاویں چترو جاری پھر رو کے کہندہ مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا وہ پیار تے پرچار کرنا. لوکی مذاق کر دیں ایک بندہ آقا دی بارگاہ چا گیا عرض کیتی حضور ظاہر منع کرو. وہ منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یار. وہ لوگو نبی نال وہ یاری لگ گئی ہے. لوکی مذاق کر دیں پھر جیب وچ ہاتھ پا لیندا جھٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو آقا تحفے دتے ہوئے حضور منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے. آقا فرمایا غلامو وہ ساڈی یاری دا اعلان کردا ہے وہ پیار دے پرچار کردا ہے. لوکی مذاق کر دیں پر دن چڑھ لین دیو وہ منڈی جائے گا. اساں منڈی جانے منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال وہ دی یاری دا اعلان کرنا. اساں آپ جانے آپ جا کے وہ دی یاری دا اعلان کرنا.
ہن جڑے سبزی ویچن والے ہوندے نا انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائیں گے تڑکے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو